پرنا قصیدہ حق دے ولی دا پرنا قصیدہ حق دے ولی دا پرنا قصیدہ سارے لگاؤ او مل کے لگاؤ نعرہ لیدہ پرنا قصیدہ حق دے ولی دا پرنا قصیدہ ایک عام پالے او ایک خاص پالے جرا خاص پالے او زہرا دلالے ایک عام پالے ایک خاص پالے جرا خاص پالے او زہرا دلالے تکی نانے دے دین تو گردن کٹائی نانے دے دین تو گردن کٹائی کٹائی عزیز لال علی دا پرنا قصیدہ حق دے ولی دا او مل کے لگاؤ او سارے لگاؤ نعرہ لیدہ پرنا قصیدہ حق دے ولی دا پرنا قصیدہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بات اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرات دولہ باعث ارض و سما ولی عرب و عجم ولی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر نہایت ہی درود و سلام عرض کرن تو بعد میرا واجب الاحترام دوستو بزرگو نوجوانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات تیری وقار رجب معراج دا مہینہ جا رہا ہے 13 رجب نو حضرت علی دی ولادت دا دن ہے حضرات تیری وقار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں علم دا شہر ہاں علی او دا دروازہ ہے میں حکمت دا دار ہاں علی او دا دروازہ ہے حضرات جی وقار توجہ کرے جی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ ایک فقیر آ گیا تے آپ نے فرمایا حسن بیٹا جی بابا حکم ہوئے فرمایا اپنی امی جان کو جاؤ تے جا کے آکھو جرے میں 6 درہم تیانو دیتے ہانا اونا ویچو 1 درہم دے چھڑو تے گئے نا جدو تے تھوڑی دیر بعد حضرت حسن آئے تے حضرت علی نے فرمایا حضرت حسن آندے نے بابا جی والدہ آخریاں نے اور جرے 6 درہم تُسی دیتے سانے او دے آٹے واسے رکھوا چھڑے نے تے فرمایا پترے اونی دیر تک انسان دا ایمان صادق نہیں ہوتا دا جنی دیر تک اپنی چیزان دی حفاظت واسے بھروسہ اللہ دے نہ کرے اونی دیر تک ایمان او دا صادق نہیں ہو جاندہ فرمایا جاؤ 6 دے 6 ہی لے آؤ اگے ایک کیا سی تے انہاں نے 6 دے 6 ہی لے آؤ 6 دے 6 آئے نا تے اس فقیر نو دے دی تے اس سائل نو دے چھڑے تے علامہ صاحب ایک اور آ گیا تے نا آنے کے اندر میں حضور اونٹ بیچنا چاہنا ماں میں نو بچانا چاہنا ماں تے فرمایا کنے دا بیچنا ہے آندہ 140 درہم دا 140 درہم دا تے آپ نے فرمایا اونٹ ایتھے ہی بانے دے تے تینوں پیسے بعد مل جان گے بعد چو مل جان گے اونٹ جی تو بانے چھڑے آنا
تے ایک اور آ گیا آندہ اے اونٹ کی دا حضرت علی بول کے آندھنے اونٹ میرا ہے حضرت علی بول کے آندھنے اونٹ میرا ہے بول کے آندھا بیچنا جے آپ آندھنے بیچن واسطے رکھے آئے جناب علی تو جو کرو حضرت علی آندھنے بیچن واسطے رکھے آئے جناب علی بول کے آندھا علی کنے دا بیچنا ہے آپ نے فرمایا 200 درہم دا بیچنا ہے جناب علی اس بندے نے 200 درہم دیتے تے اونٹ لے گیا جناب علی ایک بندہ اور جناب علی جدے کل پہلے اونٹ لیا انہوں 140 درہم دیتے اوہ لوگوں انہوں 140 درہم دیتے جناب علی پیچھے 8 درہم جناب علی 8 درہم بچ گئے تے اپنی بیوی نو دیتے حضرت فاطمہ دیا نے علی ایک میں تُسی تے جناب علی میرے کو 6 درہم لے لے سن اے 8 کتھو آگے بول کے آندے نے اے ہوئی ہے جدہ وعدہ اللہ نے اپنے محبوب دی زبان تو فرمایا وہی ہے جدہ وعدہ اللہ نے اپنے محبوب دی زبان تو فرمایا ایک دن حضرت علی تے حضرت ابو بکر آپس مل گئے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بوئے تے آگئے تے حضرت ابو بکر آندے نے علی پاک رتبہ ٹیاڑا زیادہ ایک کنڈی تُسی گھرگاؤ آپ آندے نے نانا رتبہ ٹیاڑا زیادہ ہے کنڈی تُسی گھرگاؤ ان دلیل پیش کرن لگنے آپ آندے نے نانا علی رتبہ ٹیاڑا زیادہ ہے کنڈی تُسی گھرگاؤ حضرات علی وقار تو جو کرے آجے حضرت علی آکھ دینے رب کائنات نے قرآن اچھ فرمایا ہے والذی جاء بالصدقی وصدق بہ اولئک هم المتقون نے رب کائنات نے فرمایا ایک کو ذات ہے جری صدت لے گئی وصدق کبھی ایک کو ذات ہے جری اس دی تصدیق کرنا لی ذات ہے آکھیا ابو بکر تیڑی شان تھی اللہ نے قرآن نازل فرمایا ہے آپ آنے نے علی نانا علی جری تیڑے گل فقیر آیا تے تُسی انگوٹھی اتار کے انہوں صدقہ کی تھی آگے علی دے اللہ نے قرآن نازل فرما دیتا شان تیڑی زیادہ ہے کنڈی تُسی گھرگاؤ شان تیڑی زیادہ ہے کنڈی تُسی گھرگاؤ حضرات تیری وقار ابو بکر آندے نے حضرت علی آندے نے نانا شان تیڑی زیادہ ہے آقا فرمایا نیکیاں دے 360 درجے نے اگر کسی بندے ویچ بھی ایک درجہ پایا جائے گا اور وہ کل قیامت تالے دن جنت وچ جائے گا حضرت ابو بکر نے سونیا کوئی ایسا بھی ہے جدے وچ سارے دے سارے درجے پائے جان آقا مسکرا کے فرمایا ابو بکر او تیری ذات ہے جدے وچ سارے دے سارے درجے ہی پائے جان وہ تیری ذات ہے جدے وچ سارے دے سارے درجے پائے جاندے نے اس لیے رتبہ ٹیاڑا زیادہ ہے شان ٹیاڑی زیادہ ہے تے کنڈی تُسی گھرگاؤ آکھا نانا علی شان ٹیاڑی زیادہ ہے کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں علم دا شہراں علیو دا دروازہ ہے آقا فرمایا حضرات تیری وقار تو جو کرے آجے آقا فرمایا اگر کوئی دنیا ویچے علم والا شخص آیا ہے او علی آیا ہے اور کوئی نہیں علم والا شخص آیا ہے او علی آیا ہے اور کوئی نہیں اس لیے مرتبہ ٹیاڑا زیادہ ہے تے کنڈی تُسی گھرگاؤ
حضرات تیری وقار توجہ کرے آجے جناب علی حضرت علی اندے نا جنت دے 8 دروازے نے جنت دے 8 دروازے نے اگر کوئی نماز پڑھے گا جو نماز والے دروازے تو گزرے گا اگر کوئی جناب جرا بھی عمل کرتا ہے اسے عمل دے مطابق گزرتا جائے گا حضرت ابو بکر عرض کرتے ہیں سونے کوئی ایسا بھی ہے جرا اینا 8 دے وچ گزر جائے آکھے ابو بکر او تیری ذات ہے جری اینا 8 وچ جتوں مرضی جاوے جا بھی سکتی آ بھی سکتی حضرات تیری وقار توجہ کرو حالے تمہیں حضرت علی تے حضرت ابو بکر دی بینس پہ جا رہی ہے بینس پہ جا رہی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کنڈی کھولی آکے آؤ تمہیں شہزادے ہو آؤ دسا میں ٹیاڈی دعا دی شان کی ہے اے دنیا دے درخت کلم بن جان اے دنیا دے دریا سیائیاں بن جان لکھنا لے لکھ دے مک جان جناب علی کلمہ بھی ٹوٹ جان سیائیاں بھی مک جان پر تیاری دعا دی شان کوئی نہیں لکھ سکتا تیاری دعا دی شان کوئی بیان نہیں کر سکتا میاں صاحب کی فرماندے نے چارے یارے نبی دے عاشق او چارے یارے نبی دے عاشق تے نہ کوئی چارہ ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی ان جان نثاراں ورگا نہ اس دردی او پیدا کیتا ان غمخاراں ورگا آزم شان او صدیق کی پوچھنا ایک یار ہزاراں ورگا آزم شان صدیق کی پوچھنا ایک کو یار ہزاراں ورگا تو پتہ لگیا کہ کوئی بھی حضرت علی تے حضرت ابو بکر دی شان نے بیان کر سکتا اللہ تعالیٰ ہنو سارے عمل دی توفیق عطا فرمائے وما لینا الا البلغ المبین